تمام مہربانہ دی جتنے بھی حضور دے دیوانے دور و نزدیک تو تشریف فرما ہیں وہ کلندر دے عرس مبارک دے بارگاہ دے عرس مبارک دے حوالے دے نال اس مقام دے ہوتے حاضر ہیں. میں سب کو محبتاں دے نال عقیدت دے نال سلام پیش کرے سا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام. دوستو میں اپنے دوست بھائیوں کو عرض کرنا چاہنا الحمدللہ ثم الحمدللہ اساں او فقیر لوگ ہی سے جڑا اولیاء کو بھی منے دے ہی سے تے اولیاء دی جماعت کو بھی منے دے ہی سے. سبحان اللہ. الحمدللہ ثم الحمدللہ. میں نہایت ہی مختصر یہ عرض کرے سا کہ دوستو اگر ملک پاکستان دی فلاح چاہندے ہی وے اگر چاہندے ہی وے تو ہدے تے میرے ہوتے یقیناً پوری کائنات دے ہوتے دین اسلام دا غلبہ ہوئے سوالے اس حق کو استعمال کریں دے ہوئے اپنا قیمتی ووٹ تحریک لبیک دے. میں اپنے دوستوں کو عرض کرے سا یقیناً اگر ملک پاکستان دے وچ اسلام دا غلبہ چاہندے ہی وے اگر تہاڈے دل دے وچ خواہش ہے پئی اسا سودی نظام تو پاک تھی ونو تہاڈے دل دے وچ خواہش ہے پئی اگر اسا تمام پریشانیاں مصیبتاں اذیتاں تو چھٹکارا پا ونو ایک حال ہے پیا یقیناً ووٹ دے ہوئے یہ تو اپنا قیمتی حق ادا کریں دے ہوئے تحریک لبیک دے یقیناً نشان کریں کو منتخب جو کر چھوڑے سو انشاءاللہ تعالی تہاڈا فقیر بھائی سید محمد جعفر مزمل سٹیج محمدی دے اوتے جی میں لاری پال نبی درج یتیم دی شان بیان کریں دے ایویں ایمان زیری دے وچ بھی بانتے اپنے حبیب دے غلاماں دی آواز بانتے انشاءاللہ تعالی اتھا بھی نعرہ رسالت دی گونج ہوتی. میں تمام دوستوں کو تمام شرکاء کو ایک دفعہ دوبارہ شکریہ ادا کرے نا عرض کرے سا قبلہ اپنا قیمتی ووٹ اتھا نہ دیوائے جڑے لفنگے ہومن جڑے لوفر ہومن جڑے ڈکیٹ ہومن جڑے یقیناً چوراں دے یار ہومن اپنے اگر چوراں دے یاراں کو ووٹ دے سو تبل تساں بھی چوری وے اگر چوری تو بچنا چاہندے ہی وے ڈاکو ظلم تو بچنا چاہندے ہی وے والا اپنے قیمتی ووٹ دے نال حق ادا کریں دے ہوئے اس کو منتخب کرے سو جے کو دیکھن بھی ثواب ہوئے تے سنن بھی ثواب. دعا کرے سو اللہ تعالیٰ اسا گناہگاراں کو کامیاب فرماتے حضور دے دین متین دے مطابق یقیناً زندگی بسر کرن دی بھی توفیق عطا فرماوے. جتنے احباب نے جتنے مہربانہ نے میں فقیر کو یقیناً محبت نال تحریک لبیک دے وچ گھن گئن اللہ پاک اپنے حبیب دے صدقے میں کو دوستاں دے اگوں بھی سرخرو فرماوے تے اپنے حبیب لاری پال نبی دی غلامی وچ بھی قبول فرماوے. اللہ پاک تہاڈا حامی ناصر ہوے. میں ایک دفعہ تمام دوستاں دا دوبارہ شکر گزار ہاں پیا اللہ پاک تہاڈی تے میری حاضری اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے. جب تک سورج چاند رہے گا. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. نماز عصر دا وقت بھی بڑا مختصر ہے نماز عصر بھی ادا کرنی سے تے اس عرص پاک دی تقریب دے اوتے میں ہی کوئی جملہ عرض کرنا چاہساں کہ الحمدللہ جداں بھی اسلامی ریاست دا آغاز کہیں بھی شخص نے کرن دی کوشش کیتی ہے ان دی کنڈ دے ہوتے اللہ دے ولیاں دا ہاتھ ضرور ہاں. الحمدللہ سرکار غوث پاک کو لوگ ان کے تے نور شاہ کلندر رحمت اللہ علیہ تک تمام اولیاء کرام دی نظر عنایت انشاءاللہ ساڈے نال ہے چونکہ ساڈے ہاتھ دے اندر رسول اللہ دے دین دا جھنڈا ہے. میں قبلہ پیر سید جعفر مزمل صاحب بخاری دامت برکاتہم العالیہ آستانہ عالیہ پیر جگی شریف آپ کو خوش آمدید دل دے اتھا گہرائیاں نظر آدھے ہیں کہ پی پی 276 دے اندر آپ انشاءاللہ تحریک لبیک یا رسول اللہ دے ٹکٹ دے ہوتے الیکشن لڑسن. تمام دوست یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. آپ احباب جس طرح بابا جی خادم حسین رضوی صاحب رحمت اللہ علیہ صاحب کو مشن دے کے گئے کہ اساں امیدوار تے بوجھ بھی کیا نہیں بڑھنا اساں جھنڈا بھی آپ چاہ کے رکھنے جائیں جو کہ ہیں رسول اللہ دے دین واسطے اپنا تن من دھن سب کو قربان کا دے سو کہ اے الیکشن سارے واسطے جہاد ہے. ہاں او پہلے والے جہاد میدان ہے چوندے ہیں اے اسلام دے نام تے پرچی دیون اج دے دور جہاد ہے کیونکہ اساں حضور دے دین دی اس ملک کے انشاءاللہ حکمرانی گھن کے آمنی ہے. اللہ تعالیٰ ساری اس محنت کو قبول فرماوے تے انشاءاللہ اپنے اپنے علاقیاں دے اندر ہن پھیل کے رسول اللہ دے دین دی حکمرانی واسطے تحریک لبیک یا رسول اللہ دا پیغام ہر شخص نے دیونے کہ ہر بندہ صرف آپ نہیں اپنے تعلق والے دوست احباب سارے کو یہ پیغام دیو کہ
75 سال تک تواڈے کلمے دے نام دے ملک وچ غیراں دا قانون رہ گئے، سودی نظام رہ گئے۔ انشاءاللہ اساں یہ سودی نظام کو جدو آیا ہا نہیں بھیجے سوں اس ملک وچ حضور دے دین کو کہنا۔ جتنے بھی دوست احباب چل کے آئیں اللہ تعالیٰ تمام کو قدم قدم تے برکتہ نصیب فرماوے۔ دعا کرنے جتنے بھی حضور دے غلام اتھا حاضر ہیں اور سے پاک دے اندر اللہ ساری کو اپنی حفظ و مان رکھے۔ میں گزارش کرے سا محمد عبداللہ خورشید بخاری صاحب کو وہ اپنے نانے دی یاد تازہ کریں تو دعا کرویں سا۔ رحمت